پنجابی پیاریو، السلام علیکم۔ اج میں جیہڑی تہانوں نظم سنان لگا واں، اوہ شاعر تے اوہدی بیوی دا آپس چ جھگڑا ہے۔ بیوی کہندی شاعر دی کہ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی وے۔ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی وے۔ گھر دیاں سیاپیاں نے کیتا مینوں جھلی وے۔ کتھوں کراں دس مینوں کھان تے پکان دا، ذرا تینوں فکر نہیں سودا کوئی لیان دا۔ چاء تینوں چڑھیا مشاعرے وچ جان دا، ہلکا تینوں کدیا اے نظماں سنان دا۔ ایہناں تیرے ساڑیاں دی سینے اگ بلی وے۔ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی۔ کم کار کوئی وی نہیں پورنے توں پانا ایں۔ چوڑا ہو کے تن ویلے توسا رج کھانا ایں۔ او دس بھلا شاعری وچوں کی توں کمانا ایں؟ لوکاں نوں توں جا کے گلاں جھوٹیاں سنانا ایں۔ جوڑ جوڑ گپاں تیری عمر لنگھ چلی وے۔ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی۔ چوراں تے چکاراں کولوں توں نہیں او ڈردا، ادھی ادھی راتیاں توں گھر آن وڑدا۔ او کتھے جا کے روز توں مشاعرے نیں توں پڑھدا، مینوں کدی جھڈوا توں نال وی نہیں کھڑدا۔ او چھڈ دے توں جھوٹ دی کچہری جیہڑی ملی وے۔ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی۔ پراں سٹ چلھے وچ داد جیہڑی کھٹنا ایں۔ دس ہاں مشاعرے وچوں کی کجھ وٹنا ایں؟ واہ واہ سن کے تے واہ تینوں لگی وے۔ ہر ہٹی والے نوں توں لائی ہوئی ٹھگی وے۔ تیرے نالوں چنگے مینوں جاپدے مسلی وے۔ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی وے۔ جدوں دی ویاہی تیرے گھر وچ آئی وے، سونہہ کھا کے دس کدی دتی آ کوئی پائی وے؟ میری جانے جتی کتھے رکھنا کمائی وے۔ اوہناں نوں کی آکھاں جنہاں لڑ تیرے لائی وے۔ تیرے باجھوں آسی سکھی رہ لاں گی کلی وے۔ ایہہ لے پھڑ منڈا، میں تے پیکے ٹر چلی وے۔ شاعر کہندا، چپ کر، بہتا میرا مغز نہ کھپا نی، گٹھ لمی جیبھ تیری منہ وچ پا نی۔ ویلا کیہڑا ویکھنی اے، چھیتی پیکے جا نی۔ چنگے چنگے شعر میرے ایویں نندی جانی اے، تے جو کجھ کھانی اوہ پیو توں لیانی اے۔ بڈھی کاہدی مکراں فریباں دی توں پنڈ نی، ہر ویلے گھر وچ پائی رکھیں ڈنڈ نی۔ تیری اس کھجھ ہتھوں گھر نہیں میں وڑدا، تیری کم عقلی تے غصہ بڑا چڑھدا۔ چنگے بھلے گھر نوں توں نرگ بنانی اے، جو کجھ کھانی اوہ پیو توں لیانی اے۔ تیرے جیہیاں بڈھیاں تے کھاندیاں نیں جتیاں، او میرے ول ویکھ تینوں دتیاں نیں چھٹیاں۔ ماپیاں دی لج ہتھوں چپ کیتا رہنا واں، منہ تیرا آہندا تینوں کجھ وی نہیں، منہ تیرا ویہنا واں۔ توں ٹٹی جتی وانگ ہور ودھی جانی اے، تے جو کجھ کھانی اوہ پیو توں لیانی اے۔ ان پڑھے تینوں کاہدی شعراں دی پچھان نی، ان پڑھے تینوں کاہدی شعراں دی پچھان نی۔ میرے جوگی رہ گئی ساں جاہل تے نادان نی۔ ہر ویلے سوچنی اے کھان تے پکان نی، یا فیر چاہیدا اے گھر دا سامان نی۔ او ایہناں ہی خیالاں وچ بڈھی ہوندی جانی اے، تے جو کجھ کھانی اوہ پیو توں لیانی اے۔ میرے ول ویکھ، شاعری رکھیا جوان نی، تیرے وانگوں ہوندا نہیں اوہ کدی پریشان نی۔ اور رب دیاں رحمتاں تے رہندا اے دھیان نی، جیہدا دو جگ وچ ہونا نہ کوئی ثانی اے۔ اوہ ماڑیاں نوں روٹی دیندا، اوہدی مہربانی اے۔ جان دے توں غصہ گلہ، گھر نوں سنبھال نی۔ آکھدے سیانے گھر ہوندا بڈھی نال نی۔ کری جا گزارا، رب کرو خوشحال نی۔ تے طعنیاں دے تیر سارے چلھے وچ ڈاہ نی، تے پیکیاں دا ناں لے کے مینوں نہ ڈرا نی۔ رب راکھا جی۔